پاکستان دی تاریخ چک کے دیکھ لو، پاکستان نے آپدی تاریخ وچ وی بے شمار سیکیورٹی چیلنجز دا سامنا کیتا ہے، خاص کر کے افغانستان دی جنگ اور دہشت گردی دے خلاف طویل جنگ دے دوران۔ اس دوران عالمی دباؤ وی ہیگا سی پاکستان دے اتے کہ پاکستان امریکہ نوں کھلی اور مستقل فوجی سہولت فراہم کرے، لیکن پاکستان نے اک واضح حکمت عملی، اک واضح پالیسی اپنائی کہ بھائی تعاون ضرور ہے، لیکن پاکستان دا مکمل کنٹرول ہوئے گا اور آپدی سرزمین دے اتے اسی کسے وی غیر ملکی طاقت نوں مستقل طور تے اڈے دی اجازت نہیں دیواں گے۔ ایہہ گل دور تاں نہیں ہیگی۔ آہ 2025 جیہڑا لنگھیا ہے پچھلے سال، دیکھیا نا، جدوں دشمن نے حملہ کیتا ہے تاں پاکستان نے فیر منہ توڑ جواب کداں دتا ہے، بلکہ بھارت دا منہ ہی پاکستان نے آپدے کولے رکھ لیا۔ پاکستان نے بھارت دا ایہہ منہ توڑ مروڑ کے آپدے کولے رکھ لیا کہ جدوں دل کرے نا ایہدے چار پنج چپیڑاں لا دئیے۔ پاکستان دا دفاعی نظام جیہڑا اوہ صرف اور صرف کوئی روایتی جیہڑا فوجی طاقت جیہڑی ہیگی نا، مطلب روایتی طور تے اک فوجی طاقت ہوندی ہے، اوہدے تک محدود نہیں ہیگا، بلکہ اک مکمل اسٹریٹجک ڈھانچے دے اتے مشتمل ہے۔ اور انڈیا ایہہ چیز کداں بھل سکدا ہے؟ کیونکہ ناساں تھانی دھواں تاں فیر پاکستان دی پاک فضائیہ نے ہی کڈھیا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا نا ولاگ تھوڑا جیہا خاص ولاگ کردے آں، کوئی تہانوں جیہڑے دیکھن والے ہیگے اوہناں نوں انفارمیشن دینے آں اور اج دا ولاگ آپاں شروع کردے آں۔ اج دا ولاگ شروع کردے آں جناب۔ دنیا دے کئی ممالک دے وچ امریکہ دے فوجی اڈے موجود نیں۔ مثال دے طور تے قطر دے وچ قائم العدید ایئر بیس اور بحرین دے وچ امریکی بحریہ دی مستقل موجودگی اک واضح حقیقت ہے۔ اور ایہہ اڈے صرف اور صرف وقتی نہیں، بلکہ مکمل طور دے اتے انفراسٹرکچر دے نال کئی دہائیاں توں قائم و دائم نیں۔ جتھے امریکی افواج نوں خاصی آزادی وی حاصل ہوندی ہے، ایہدے مقابلے دے وچ پاکستان دا جیہڑا ماڈل ہے، بالکل مختلف ہے۔ اور ایہی فرق پاکستان نوں واضح کردا ہے اور پاکستان نوں مزید نمایاں وی کردا ہے۔ پاکستان دی تاریخ چک کے دیکھ لو، پاکستان نے آپدی تاریخ وچ وی بے شمار سیکیورٹی چیلنجز دا سامنا کیتا ہے، خاص کر کے افغانستان دی جنگ اور دہشت گردی دے خلاف طویل جنگ دے دوران۔ ٹھیک ہے، اس دوران عالمی دباؤ وی ہیگا سی پاکستان دے اتے۔ پاکستان دے اتے بہت عالمی دباؤ سی کہ پاکستان امریکہ نوں کھلی اور مستقل فوجی سہولت فراہم کرے۔ ٹھیک ہے، لیکن پاکستان نے اک واضح حکمت عملی، اک واضح پالیسی اپنائی کہ بھائی تعاون ضرور ہے، لیکن پاکستان دا مکمل کنٹرول ہوئے گا اور آپدی سرزمین دے اتے اسی کسے وی غیر ملکی طاقت نوں مستقل طور تے اڈے دی اجازت نہیں دیواں گے۔ فیر پاکستان دے جیہڑے مخالف لوگ نیں، اوہ پاکستان دے خلاف گلاں کردے آ۔ ایہہ ضرور ہویا کہ مخصوص حالات دے وچ محدود اور وقتی نوعیت دا تعاون فراہم کیتا گیا۔ شمسی ایئر فیلڈ اور جیکب آباد ایئر بیس دے اتے مقامات نوں مخصوص طور تے جیہڑا نا اوہ دتا گیا۔ مگر ایہہ جیہڑیاں ساریاں سرگرمیاں سی، اوہ پاکستان دی اجازت اور نگرانی وچ سی۔ نہ تاں ایہہ اڈے امریکہ دے کنٹرول دے وچ سی اور نہ ہی پاکستان نے آپدی خود مختاری دے اتے کسے وی حوالے نال کوئی وی جیہڑا نا اوہ سمجھوتا کیتا۔ فیر جناب 2011 دے وچ سلالہ انسیڈنٹ پیش آیا، جیہدے وچ پاکستانی فوجیاں دی شہادت ہوئی۔ اس واقعے نے پاکستان دی پالیسی نوں مزید جیہڑا نا اوہ واضح کر دتا۔ پاکستان نے نہ صرف سخت رد عمل دتا، بلکہ امریکہ نوں شمسی ایئر بیس خالی کرن دا حکم وی دے دتا۔ ایہہ فیصلہ اس گل دا ثبوت سی۔ ایہہ غور نال سنیو، پاکستان دے جیہڑے مخالف ہیگے نیں، ایہہ فیصلہ اس گل دا ثبوت سی کہ پاکستان آپدی سرزمین دے اتے خود مختاری دے معاملے دے اتے کوئی وی ڈیل، کوئی وی سمجھوتا نہ کدی کیتا ہے اور نہ ہی کدی کرے گا۔ فیر اک انتہائی اہم پہلو، پاکستان دی فوج دا کردار۔ اک اہم پہلو ہے پاکستانی آرمڈ فورسز دا۔ پاکستان آرمڈ فورسز نے نہ صرف ملک دا دفاع کیتا، بلکہ دہشت گردی دے خلاف جنگ دے وچ اک فیصلہ کن کردار وی ادا کیتا۔ اج اوہناں دے کر کے میں سٹوڈیو دے وچ بہہ کے تہاڈے نال مخاطب ہاں۔ قبائلی علاقیاں توں لے کے شہری مراکز تک فوج نے وڈے پیمانے دے اتے آپریشنز کیتے اور ملک دے اندرونی امن نوں بحال کرن دے وچ اک اہم کردار وی ادا کیتا۔ ایہی وجہ ہے کہ پاکستان نوں آپدی سیکیورٹی دے واسطے کسے وی بیرونی فوجی اڈے دی کدی ضرورت پیش نہیں آئی، کسے وی بیرونی فوجی اڈے دی۔ کیوں؟ کیونکہ پاکستانی آرمڈ فورسز اپنے ملک دا دفاع کرنا جاندیاں نیں۔ یاد ہے نا، ایہہ گل دور تاں نہیں ہیگی۔ آہ 2025 جیہڑا لنگھیا ہے پچھلے سال، دیکھیا نا، جدوں دشمن نے حملہ کیتا ہے تاں پاکستان نے فیر منہ توڑ جواب کداں دتا ہے، بلکہ بھارت دا منہ ہی پاکستان نے آپدے کولے رکھ لیا۔ پاکستان نے بھارت دا ایہہ منہ توڑ مروڑ کے آپدے کولے رکھ لیا کہ جدوں دل کرے نا ایہدے چار پنج چپیڑاں لا دئیے۔ ٹھیک ہے، بہرحال پاکستان دا دفاعی نظام جیہڑا اوہ صرف اور صرف کوئی روایتی جیہڑا فوجی طاقت جیہڑی ہیگی نا، مطلب روایتی طور تے اک فوجی طاقت ہوندی ہے، اوہدے تک محدود نہیں ہیگا، بلکہ اک مکمل اسٹریٹجک ڈھانچے دے اتے مشتمل ہے۔ سمجھے نہیں آ؟ پاکستان ایئر فورس فضائی حدود دی حفاظت کردی ہے اور جدید ٹیکنالوجی دے ذریعے کسے وی خطرے دا بھرپور اور فوری طور تے جواب دین دی صلاحیت رکھدی ہے۔ اور انڈیا ایہہ چیز کداں بھل سکدا ہے؟ کیونکہ ناساں تھانی دھواں تاں فیر پاکستان دی پاک فضائیہ نے ہی کڈھیا سی۔ پاکستان دی نیوی جیہڑی کہ سمندری سرحد دی نگرانی کردی ہے اور بحیرہ عرب دے وچ پاکستان دے مفادات دا تحفظ کردی ہے، جدکہ بری فوج جیہڑی ہیگی ہے پاکستان دی، اوہ زمینی سرحد دے اتے اک مضبوط دفاعی لائن جیہڑی اوہ قائم کردی ہے کہ آ کے وکھا اس لائن دے ایس پاسے۔ ایہہ پاکستان دی تنوں افواج پاکستان دا فخر ہے، جیہدے کر کے پاکستان دی عوام جیہڑی ہے اوہ سکون نال نیند لے سکدی ہے۔ اور پاکستان دے کولے ایٹمی طاقت وی ہیگی ہے، جو ایہدے دفاع نوں مزید مضبوط کر دیندی ہے۔ اس اسٹریٹجک پاور دی وجہ توں پاکستان نوں کسے وی بیرونی سیکیورٹی چھتری دی ضرورت نہیں ہیگی، بلکہ پاکستان خود اپنے دفاع نوں یقینی بناؤن دی صلاحیت رکھدا ہے۔ پاکستان دی ہمیشہ پالیسی جیہڑی ہے اوہ واضح رہی ہے۔ ایہہ لوکی گلاں کردے نا کہ پاکستان یہ کر رہا ہے، پاکستان وہ کیوں کر رہا ہے، پاکستان ایسا، پاکستان جیہڑا نا اوہ جو کچھ کردا ہے نا، اوہ چھڈ ہی دیو، ٹھیک ہے۔ لیکن پاکستان آپدی خود مختاری اور دفاع دے اتے کدی کوئی سمجھوتا نہیں کردا۔ ایہہ جیہڑا الو بناؤن دے چکراں چ پھردے آ نا کہ پاکستان اپنے انج کر دیندا ہے، کوئی چیز کمپرومائز کر لیندا ہے، کمپرومائز نہیں کردا ہیگا پاکستان۔ کمپرومائز کردا ہے بھارت جیہڑا ہیگا، ایہنے بتھیرا کمپرومائز کیتا ہویا ہے۔ بہرحال، ایہی وجہ ہے کہ اج پاکستان دے وچ کوئی وی مستقل کسے دا وی، امریکہ شمریکہ کسے دا وی فوجی کوئی اڈا موجود نہیں ہیگا، اور نہ ہی کسے غیر ملکی جیہڑی فوج ہیگی اوہ ایتھے مستقل طور تے اوہنوں تعیناتی دی اجازت ہیگی ہے۔ ہاں، کوئی چیز ایسی نہیں ہیگی۔ اگر موازنہ کیتا جاوے تاں کچھ ممالک نے آپدی جیہڑی ہے نا سیکیورٹی واسطے بیرونی طاقتاں دے اتے انحصار کیتا ہویا ہے، جدکہ پاکستان نے آپدے وسائل، آپدی فوج اور آپدی حکمت عملی دے اتے مکمل طور دے اتے اعتماد کیتا ہے، بھروسہ کیتا ہے۔ ایہی بنیادی فرق ہے جو پاکستان نوں اک خود مختار اور مضبوط ریاست دے طور تے پیش کردا ہے۔ پاکستان کل وی مضبوط سی، پاکستان اج وی مضبوط ہے اور پاکستان انشاءاللہ، انشاء الرحمن ہمیشہ مضبوط رہے گا۔ آخر چ ایہہ گل ضرور ہے، اوہ وی اینی کہ پاکستان نے اک متوازن راستہ اختیار کیتا۔ نہ پاکستان مکمل انکاری ہوندا ہے، نہ پاکستان مکمل طور تے انحصاری ہوندا ہے، مگر جتھے گل فیر خود مختاری دی اور دفاع دی آندی ہے، اوتھے پاکستان نے ہمیشہ اک واضح لائن کھچی ہوئی ہے اور ایہی اک سمجھدار ملک دی نشانی ہوندی ہے، ٹھیک ہے۔ اور اس لائن دے پچھے کھڑی ہے اک مضبوط، پیشہ ور اور باصلاحیت فوج، جو نہ صرف آپدی سرحد دی حفاظت کرنا جاندی ہے، بلکہ اس گل نوں وی یقینی بناندی ہے کہ پاکستان آپدی سرزمین دے اتے کسے وی غیر ملکی طاقت دا محتاج نہیں ہیگا۔ بہرحال، ہن ایتھوں میں اجازت چاہواں گی۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔